پہاڑی زبان میں اپڈیٹ سنیے۔ بھارت سمیت پوری دنیا وچ نسلی امتیاز دے خاتمے دا تہاڑا اج منایا جا رہا ہے۔ اقوام متحدہ دے تحت اس عالمی تہاڑے دے منانے دا مقصد انسانی حقوق دی پاسداری اور اجتماعی احساس ذمہ داری کو فروغ دینا ہے۔ اس موقع تے بھارت وچ بھی نسلی امتیاز کو ختم کرنا دے حوالے نال حکومتی چیلے چانٹے دنیا کو دسنا واسطے اچے لمے دعوے کردے نظر آ رہے ہیں، لیکن اتھے نسلی امتیاز دی جڑی صورتحال ہے اس دی ہر کوئی واقف ہے۔ مودی دی قیادت وچ بھارت اقلیتاں خصوصاً مسلماناں واسطے نسلی برتری اور نفرت و کدورت دا گڑھ بن گیا ہے۔ RSS دے بغل بچے نسل پرست BJP حکومت سارے ہندوستان وچ مذہبی اقلیتاں کو ڈرانا دمکانا واسطے دہشت گردی کو پالیسی دے طور تے استعمال کر رہے ہیں۔ ہندو ذات پات دا نظام دنیا وچ نسلی امتیاز دی قدیم ترین شکل ہے۔ ذات پات دا نظام برہمنا دے رگ و ریشے وچ صلاحیت کر گیا ہے۔ ذات پات دی بنیاد اتے ہندوستان وچ لکھاں لوکاں دے نال ظالمانہ، غاصبانہ، غیر انسانی اور ذلت امیز سلوک کو جائز قرار دیتا جا رہا ہے۔ بھارت وچ اپنے آپ کو اونچی ذات اکھاڑنا والے ہندوؤں دے ذریعے نیویں جاتی دے لوکاں دا مسلسل استحصال کیتا جا رہا ہے۔ نہ صرف بھارت دی اقلیتاں بلکہ افریقی ملکاں دے شہری بھی ہندوستان وچ نسلی تعصب، نفرت اور ہراسانی دے شکار ہیں۔ نہ صرف علاقائی میڈیا بلکہ بین الاقوامی ذرائع ابلاغ سن اپنے متعدد رپورٹاں وچ BJP دے دور حکومت وچ مسلماناں، عیسائیاں، دلتاں اور سکھاں تے ہونے والے ظلم و بربریت کو تشت ازبام کیتا ہے۔ نہ صرف عام ہندو انتہا پسند غنڈے بلکہ BJP دے لیڈر بڑے بڑے سیمیناراں وچ مسلماناں دی نسل کشی دا مطالبہ کردے نظر آ رہے ہیں۔ دوئے پاسے کشمیری بھی مودی دے فاشزم اور نسل پرستی تھی محفوظ نہیں ہیں۔ کشمیریاں تے اپنا حق منگنا دی پاداش وچ قیامت صغریٰ برپا کی تھی دی ہے۔ یہ تمام صورتحال عالمی برادری واسطے چشم کشا ہے۔